الحمد لله رب العالمين والعاقبة والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله حمد بے حد مر خدائے پاک را آنکی ایمان داد مشت خاک را ہزار بار بشویم دہن سے مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی معزز و محترم حاضرین و سامعین اج دی اس محفل پاک دا مقصد ساڑھے کچھ دوستان دے بزرگان دا ایصال ثواب ہے جدے وچ ہوندہ اس طرح ہے کہ دوست سارے چاہندے نے کہ انہاں دے گھر جا کے ختم پڑھیا جائے مگر میرے کو چونکہ وقت بعد اوقات بڑا قلیل ہوتا ہے تو میں انہاں نو کہنا کہ ایتھے ہی ختم لے آؤ تو ایتھے ہی پڑھا لو
تو وہ پھر شفقت کرتے ہیں، ختم لے آتے ہیں تو اتنے ہی اسی پڑھ دینے ہاں، چلو انہوں نے بزرگوں اسالے ثواب ہو جاتا ہے، مقصد تے پڑھنا ہی ہوتا ہے۔ ظاہر ہے اتنے بھی کسی مسجد ہی پڑھنا ہے تو اس مسجد ہی پڑھ لو بھائی جی، دعا ہی کرنی ہے تو میرے کو بعض اوقات وقت نہیں ہوتا، وہ کوئی سنگھی ایسے محبت والے ہوندے کہ پھر وہ آندے پڑھنا تسی ہی چلو اتنے پڑھ چھڑو، تو اے چیز تو او دے واسطے ماشاءاللہ جو اس دا اہتمام ہے ماشاءاللہ وہ بڑا سونا کیتا ہے بچیاں نے۔ عزیزم ابو سفیان دے والد گرامی دا اور انہاں دے دو دوست نے اتھے، انہاں دے ایک دے والد صاحب نے اور ایک دے والد اور والدہ نے، اللہ کریم انہاں دی بخشش فرمائے۔ ایک ساڑے ماشاءاللہ پنڈ دے بڑے پیارے ساڑے ساتھی سن، نمازی سن، رائے فتح شیر صاحب، انہاں دا ختم شریف سی، انہاں نے بھی میں کیا اتھے ہی لے آؤ تو اٹھا بھی پڑھ دینے، اللہ انہاں نے بھی برکت عطا فرمائے۔ ایک فوت ہوئے ساڑے بڑے سنی نعت خان سن، الحاج خالد حسنین خالد صاحب، اللہ تعالیٰ انہاں نو غریق رحمت کرے، انہاں واسطے بھی دعا ہو جائے۔ تو عزیزوں ساتھیوں، انسان دے جڑے دنیا اتے رشتے نے وہ انسان دی زندگی وچ بڑی اہمیت رکھتے۔ رشتیاں وچوں جڑے قریبی رشتے ہوندے نے وہ باپ اور ماں دے ہوندے۔ ماں اور باپ دا رشتہ بڑا قریبی رشتہ ہے۔ اس تو بعد پھر استاد مرشد دا رشتہ ہوندہ ہے۔ مرشد و استاد انہاں دے بھی بڑے مقام و مراتب نے، بالخصوص تصوف دے صوفیزم وچ پھر اس دے بڑے مراتب نے، اور ادھے بڑے اثرات مرتب ہوندے نے انسان دی شخصیت۔ بعض اوقات اسی انہاں چیزاں نو نوٹ کر لینے ہاں، بعض اوقات اسی نوٹ نہیں کردے، لیکن اثرات ہوندے نے۔ میں ایک تو مثال دینا، اسی ایک چھوٹا جا درخت لگانے ہاں، پودا، وہ بالکل چھوٹا جا ہوندہ ہے، ادھے فٹ دا، اسی انہوں وددیاں ویکھیا کدی نہیں۔ اسی کول بہ رویے کہ ودہ پیا ہے تو سانو پتہ نہیں لگتا کہ ودہ ہے، لیکن وہ ودہ ہے، ودہ ہے نا، لیکن سانو وہ ودہ نظر نہیں آندا۔ ہاں جدو 5-6 ماہ لنگ جان تے پھر ویکھیے تے پتہ لگتا ہے ہاں یار ادو نالوں ہن کافی ود گیا، یعنی وہ ود رہا ہے، لیکن وہ دی بڑھوتری بعد اوقات سانو اسی انہوں نوٹس نہیں کرتے، کیونکہ اسی اپنے آپ کو روز وینے ہیں تو ساڑھے اندر جو تبدیلی آ رہی ہوتی ہے وہ بعد اوقات اسی نوٹس نہیں کرتے، لیکن وہ دے اثرات ضرور ہوندے۔ بعد اوقات ایک اور چیز فرق پہ جاتا ہے کہ بندہ برائی دے راستے دی طرف دوڑ رہا ہوتا ہے، لیکن جدو اللہ والیاں نال ملاقات ہو جائے تو وہ پھر اس راستے تو رک جاتا ہے، یعنی وہ ولی بھی نہیں ہویا لیکن پھر اس تو اگاں اس دی برائی بھی نہیں بدی۔ یہ بھی اثر ہے وہ دے اندر، وہ دی برائی دے اندر اضافہ نہ ہونا بھی صوفیاء دے فیضان دا اثر ہے۔ بیماری دا رک جانا اس جگہ تے یہ بھی دوائی دا اثر ہے نا، تو پھر ہی رکی نہ، نہیں جگہ تے مسلسل بڑھ رہی۔ بعد اوقات ایسا ہوتا ہے کہ بندہ
بڑی دیر کسی درویش کو رہندا ہے لیکن اثر نہیں ہوتا. اور بڑی لیٹ جا کے اثر ہوتا ہے، بڑا وقت لنگ جاتا ہے پھر اثر ہوتا ہے، لیکن پھر بھی اثر ہوتا ہے. تو یہ ساریاں صورتاں نے جنہاں دا تعلق انسان دی اندر پائی جان والی جیڑی دا اصل مٹیریل ہے، وہ مٹی ہے، وہ تے اندا ڈیپینڈ ہوتا ہے کہ مٹی اچھی ہوئے تے جلدی پودا اگ جاندہ ہے، مٹی چنگی نہ ہوئے، زمین اچھی نہ ہوئے، کلراٹھی ہوئے، زیادہ چکنی ہوئے تے پھر وہ دے وچ پودا ذرا لیٹ اگدا ہے. یہ اپنے اندر دی مٹی دا بھی بڑا فرق ہوتا ہے. یہ اتنے میں ایک واقعہ کئی باری پیش کرتا ہونا کہ حضرت خواجہ نظام الملت والدین، خواجہ نظام الدین اولیاء بہت بڑے سید زادے عالم اور فقیر گزرے نے. سید نظام الدین دلی والے سید صاحب بہت بڑے عالم سن اور صوفی اور فقیر سن. تو سرکار دا ایک مرید سی امیر حسن، انہوں دا نام سی امیر حسن علا سنجری. وہ دلی میں رہتے سن تے وہ میں خانے میں جاندے سن، ڈرنک کرتے سن، اور دوجے دن اگو اپنے پیراں کول بھی جاندے ہیں، مرشد کو اودے بھی جاندے سن، اودے بھی جاندے سن. چھڑیا ادو بھی نہیں تے چھڑیا ادو بھی نہیں، دو میں پاسے لنک رکھیا. ہن کوئی ساڈے جیسا بندہ ہوندا تے اج کل دے ماحول والا تے او شاید ویکھ کے آندا بھئی اندے تے پیراں دا رنگ کو نہیں چڑھیا، جویں دا ہا اے اوویں دا ہی ہے، اے تے رنگ ہی نہیں چڑھیا. او جاندا رہیا بزرگ، او بہت بڑے اللہ دے ولی گزرے نے. انہاں دی ایک کتاب ہے فوائد الفواد، یہ تصوف ہوتے بہت اتھینٹک کتاب ہے. وہ انہوں نے 16 سال دے اندر مرشد کو بہ کے جو فرماندے سن وہ نوٹ کرتے رہتے اور اپنے مرشد دے ملفوظات نو، انہوں نے بولیاں نو انہوں نے کتاب دی صورت وچ مرتب کیتا ہے. وہ ملفوظات نے آپ دے جنہوں آپ نے فوائد الفواد دا نام دیتا ہے. حضرت شیخ امیر حسن علا سنجری انہوں نے وہ پھر ہوتے جاندے سن، ادھے بھی جاندے سن، کئی سال لنگ گئے. لیکن وہ ایک احتیاط کرتے ہیں، جدو ادھے جانا ادو ادھے نہ آتے، جدو ادھے آنا ادو ادھے نہ جاندے بھئی ایک پاسا ہی ٹھیک، دو میں ملاندے نہ. ایک دن ایسا ہویا کہ وہ چلے گئے شراب نوشی والے کو، اتھے شراب نوشی کی تھی اور اتھو سیدھے ادھے آ گیا. جدو اللہ تعالیٰ کرم کرے پھر وہ ایسے اسباب بڑھاتا ہے، کرم کرے تو اسباب بڑھتا، وہ سیدھے ادھر آئے. اور کتب میں چاہتا ہے کہ خواجہ نظام وضو فرما رہے ہیں، بیٹھے ہیں. اللہ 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 کہ آپ ایک لکھ دینے واقعہ امیر حسن لکھ دینے کہ خواجہ نظام الدین دی بارگاہ وچ انہاں دا ایک مرید آیا تے بوئے تے بہ رہا. وہ لوگ یار بڑے کمال دے، دروازے تے بہ رہا. خواجہ صاحب سیڑھیاں تے بیٹھے ہیں اپنے گھر دی، وہ دروازے تے بہ رہا. میں زیارت کرنی ہے، مرشد اپنے دی دیدار پیا کرے. اگو ہوا آوے تو جڑا دروازہ سی وہ بار بار بند ہو جائے، مڑ وچ اولا ہو جائے. جدو دروازہ بند ہو جائے ادو وچ اولا ہو جائے، جس لیے وہ دروازہ انہاں مڑ کھولنا، مڑ ویکھن لگنا، مڑ ہوا بند کر، انہاں دروازہ پھڑ لیا. دروازہ وہ دروازہ پھڑ لیا تو پھڑ کے بہ رہے کہ ہن باویں ہوا آوندی رہی اے وچوں اولا تے نہ ہو سی. وہ دروازہ پھڑ کے بیٹھے رہے. سرکار اتو ویکھیا بے دروازہ پھڑی ہے اپنے واسطے، لیکن جدو سرکار نے ویکھیا تے آپ نے فرمایا ہن یہ در پھڑ لئی
چھڈی نہ اس اپنے رنگ چ پڑیا چھائیاں اپنے رنگ فرمایا جی ہوں در پھڑ لی تو چھڈی نہ انہوں نے آخیا جی میں چھڈن واسطے پھڑیا ہی نہیں تو سائیاں نظر کیتی اس ویلے ہی انہوں کا کام ہوا وہ ہوں آئے تشریف لے آئے تے اس ویلے وہ مستے میں ہوئے آئے جدو اندر آئے تے جس بندے میں دسدا ہونا وا جس بندے تسی ویکھیا ہونا ہے شراب نوشی کیتی ہوئے وہ پھر اپنے آپ نہیں ہوندا وہ جو کچھ اندر اندر ہوئے وہ باہر کڈدا رہندا ادو پھر اس کوئی نہ لکائی وہ فرمان لگے سال ہا باشد کے ماں ہم صحبتے سالاں دے سال لنگ گئے مینوں تواڈے کول آوندیاں جاندیاں لیکن تواڈی زہد اور تقوی نے میرے اوتے کوئی اثر نہیں پایا فسق ماں بہتر الزہد شما میرا فسق میری برائی تیرے زہد نالوں چنگی ہے اجے تائیں گھٹی نہیں تو لکھیا ہے کہ وہ وضو پہ کر دیا انہاں اتو کو نہیں ویکھیا سرکار نے بس نظر کیتی ہے کرم والی لیکن وضو کر دیا ہی جدو وضو کر لیا تے فرمایا مترس انشاءاللہ صحبت اثردار فکر نہ کر یہ صحبت خالی نہیں جاندی ہے اثر کرے گی اثر ہو گیا دل کی دنیا اس سے ویلے صاف ہو گئی جدو اللہ کرم فرمائے تو وہ اس طرح کرم فرما دیتا ہے حضرت اللہ بہت بڑے صوفی نے حضرت بشر حافی وہ پیران میں جتیاں نہ پاندے اس تو انہوں نے حافی سندے انہوں نے پیران میں جتی نہ ہی ہوتی ننگے پیر رہتے تو کسی نے پوچھا کہ حضرت تسی ننگے پیر کیوں رہتے سرکار تو فرمایا میں ایک دن شراب خانے پہ جاندہ تھا وہ فرمان لگے انہوں دا شراب دا کارخانہ فرماندے میں شراب خانے جا رہا تھا تو راہ مینوں ایک کاغذ لبا وہ دے اتے اللہ سونے دا نام لکھیا سی تو میں وہ کاغذ اٹھا کے صاف جگہ تے رکھ دیتا میں چلا گیا اللہ نو وہ ادا پسند آ گئی اللہ فرمایا بس تیرے دل دی دنیا ہوں بدل جائے گی خالق پھر کرم کر دیندے نے جدو انہوں ادا پسند آ جائے بھی ایک اللہ تعالیٰ دی مرضی اور منشاء ہے بعد لوگ ڈھونڈتے رہتے ہیں درویشی سال ہا سال انہوں درویشی نہیں لبدی کچھ دن دے گھر آپ پہ درویشی آ جاندی کوئی درویش ہوندے نو راضی ہو جاندے تے ایکو واری سینے نہ لا کے تے کرم کر چھڑ دے وہ فرماندے میں اور رکھ کے چلا گیا اپنے شراب خانے دی فیکٹری چلا گیا اتھے میں جا کے بیٹھا تے بوا کھٹ گیا میں اندروں ہی پوچھیا کون ہے تے ساڈے علاقے دے جڑے بہت درویش اور ولی کامل مشہور سن انہاں آکھیا کہ حضرت صاحب میں تانوں ملن آیا تواڈے حال سنیا ہے وہ پھر ظاہر ہے اگر کوئی علاقے وچ بندہ اللہ دا نیک ولی مشہور ہوئے تے جو بوئے تے آ جائے تو پھر بندے بھاویں گناہگار ہوں دوڑ پوندے کہ بھئی ساڈے حال لوگ بزرگ آئے آپ فرماندے میں دوڑیا ہوتے تے میں پیر وچ نا جتی کوئی نہ پائی بزرگاں دے احترام جدو میں دروازے تے گیا تو میں پوچھیا بھئی حضرت صاحب حکم کرو سرکار کیویں آئے ہو فرمایا اللہ دا پیغام ہے تیرے آئے کی فرمایا تو اللہ تعالی دے اسم پاک دی بے ادبی نہیں ہون دیتی انہوں بچائے اٹھا کے اونچی جگہ تے رکھے بس اللہ راضی ہو گیا ہے اللہ نے تیرا نام بھی پست لوگاں ہی اٹھا کے بلند لوگاں میں شامل کر دیا حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ درویش کامل فرما دے عشق کرم دا ازلی
कतरा ते तैमें दे वस नहीं इक ना लभदिया हाथ ना आवे ते इक ना दे विच राही कई ढूंढते रहते ने उन्हें नहीं मिलता कईयां नूं आपे लभ जांदा अलामा साहब इत्थे अगे आ जाओ अगे तशरीफ ले अलामा साहब नूं जगह दे अजीजों कईयां नूं ये भी है कि मैं तुहानूं दस्सां जिस बंदे दे घर आलिम आ जाए उस बंदे दे घर रहमत आ जाए हजूर दे दीन दा नौकर खादिम जिस बंदे दे घर आ जाए उस बंदे दे घर रहमत रब दी आ जाए वो खुश नसीब होंदे जिन्हां दे घर आलिम दीन दा कदम होंदा तो ये जिस बंदे आलिम दी और तालिब इल्म दी कदर कीती उन्हां नाल मोहब्बत कीती अल्लाह पाक उन्होंने अजर अता करदा ये अल्लाह वाले होंदे ने हकीकी दरवेश लोग होंदे ने उलमा और तलबा ये बहुत मोहब्बत वाले मोहब्बत के काबिल लोग होंदे तो हजरात आप सब अहबाब मुतवज्जे होवो ते मैं जनाब नूं जिहड़ा वो गल दोबारा फिर उत्थों शुरू कर आप फरमांदे ने कि मैं पैरां विच जुत्ती इस तो नहीं पैंदा कि जदों मेरे कोल पैगाम आया है उदों जुत्ती कोई नहीं ते मैं आना मते मेरे रब नूं मेरी ये हालत ही पसंद होवे मैं इस हालत च ही रवां वो रब सोने जो उस वेले स्नेहा गलिया ते मेरे पैरां च कोई नहीं हुण पानी की फिर करम दी हद देवे कि जेड़ा उन्हां दे घर दा ते इबादत गाह दे विच राह सी ना उस इलाके दे जानवर अदब तू कदी उस राह ते पखाना ना करदे कि तू अल्लाह दे दरवेश गुजरना एक दिन जानवर उस तरह जिवें पहले रूटीन ते चलते हैं उंज उस गली में पखाना करते पे तो लोग समझ लिया ये जेडे अज जानवर फिर खुली छुट्टी ते हो गए एदा मतलब है अज हजरत बिशर हाफी विशाल फरमा गए अजीजो अल्लाह वालियां ने जदों साइयां दा करम हो जाए और साइयां दी मेहरबानी हो जाए बंदे उत्ते रंग चढ़ जाता है उहदे उत्ते करम नवाजियां हो जांदियां तो ये अल्लाह वालियां दी जो सोहबत है जो अल्लाह वालियां दी संगत है इस दे बई बड़े असरात हजरत शेख सादी रहमतुल्लाह अलैह फरमाते हैं सोहबत साहले तुरा साहले को न बंदा जेड़े बंदे को बांधा उठता हो बंदा वो जाओ बंदा उन्हां दे नाल रल जांदा भाईया ये इत्थे रमज होई सारियां नूं आउंदा नहीं ये सारियां नहीं आउंदा कि अल्लाह वालियां दा की कदर हुंदा है की तरीका हुंदा है एक होर मैं ये कहंदा हुंदा संगियां कि सजणों पहला सब तो सियाण ये करनी चाहिए कि जिदे नाल असीं मुनसलिक होण लगे हैं अल्लाह वाला है सही तो सारी गल ही है देखो ना असीं जाना है लाहौर मुंह साडा पिशावर वाले असीं आने लाहौर पे जाने गड्डी भी सही है सड़क भी सही है तो असीं बड़ी स्पीड नाल चलते पे तो सियाणे की आखन भाई जी गड्डी भी सही है सड़क भी सही है स्पीड भी तुहाडी बड़ी है पर तुसां पढ़ना कोई नहीं उन्हें आखना लो जो गड्डी भी सही है स्पीड भी सही है तो फिर असीं पढ़ना क्यों नहीं तो हौली जी हाथ बन के आखांगे सोने आओ जिदे मुंह कीता है जे लाहौर इत्ते है ना लाहौर उत्ते आ तुसीं मुंह इत्ते कीता है स्पीड तुहाडी बड़ी है लेकिन तुसी पढ़ना कोई नहीं क्योंकि तुसी मुंह दूजे पासे तुहाडा लग गया है सो यह बात है असल कि तुसी दरवेश दे मत्थे ही नहीं लगे
تسی متھے لگ گئے انہاں دے جڑے سری ہن دنیا دار ڈونگیے نے دین تو دور نے عقائد اہل سنت دے باغی نے انہاں تسی ٹر پئے ہو بھجے ہو نال لیکن تسی بڑے چنگے بندے ہو تسی بڑی محبت کرتے ہو مرشد نال تہاڈی کیا بات ہے لیکن باجی تہاڈا منہ غلط پاسے ہو گیا ہن کیویں پڑھنا ہے اب پڑھ سکتے ہو لیکن شرط یہ ہے تسی اوڑی ٹردے رہو منہ سیدھے پاسے کرو اوڑی بھی ٹردے رہتے جس ویکھیا اسے آکھنا ہے چلو کدیں چرکا پڑیا پڑھنا ہے اس کیونکہ دا منہ لورا لے کوئی سمجھ آئیے کوئی نہ گل بھائی منہ رائے وینڈ ڈالو گے کہ ڈاکٹر صاحب پہ جانے ہیں کیویں ہونا ہے منہ دا رائے وینڈ ڈال لیتے آندا میں داتا صاحب پہ جانا میں کہ بھائی جی آپ تسی ایویں پھول چاہے نہیں کوئی سمجھ آئیے کوئی نہ گل کیونکہ جدے تسی جانتے پہ ہو داتا صاحب ہوتے نہیں داتا صاحب اس پاس سے ہے اب مسئلہ سمجھ آ گیا سو ایک بنیادی فرق ہے کہ بعد اوقات بندہ اندہ بیج اچھا ہوتا ہے وہ وائی بڑی چنگی کردہ ہے جٹنا ہو وہ کھاد بڑی پہندا ہے لیکن زمین اچھی نہیں ہوتی اس واسطے مطلوبہ نتائج حاصل نہیں ہوتے تو اسی جو گلاں کرنے ہیں اے نہیں اللہ والیاں دیاں گلاں انہاں دی امپلیمنٹیشن بھی تسی اللہ والیاں تے کرنی ڈونگیاں تے نہیں کرنی وہ فلانا ہے جدہ فلانا وہ انہاں دی سی گل ہی نہیں کر رہے اسی اللہ والیاں دی گل کر رہے ہیں کون اللہ والے اللہ اکبر اے اللہ والے حضرت مجدد پاک حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ حضرت مجدد پاک اللہ دے ولی گزرے مسجد چ نکلن لگے تے پیر کھبا باہر رکھ دیتا سجا رکھ دیتا مسجد چ نکلن لگیاں پیرا کھبا رکھی دے بھائی انجی نہیں تو جدو داخل ہونے لگی ادوں وہ نکلن لگیاں سجا رکھ دیتا تو رون لگ وہ رونے لگ پہ جدو رونے لگے تے سرکار دے صاحبزادے خواجہ محمد معصوم نال سن انہاں نے ابا جی اس گل تے ایڈا روندے کیوں ایک پیر ہی تے چایا ہے فرمایا بیٹا لوگ سن ولیاں دے اگر اسی خلاف سنت قدم اٹھایا تو باقی بندیاں دا کی حال ہو جائے گا عزیز من درویش ہوئے درویش دا مطلب ہوئے جس کی گھری کی ادا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پیلا سلام مصطفیٰ جانے تو بھائی اسی مثال دینے ولیاں اسی گل کرنے ولیاں کہ ولیاں وال ٹرو میرے بچوں پہلے ولی ڈھونڈ لو مڑ چل کو تھوڑی سپیڈ تھوڑی نہیں ہوئی سپیڈ تھوڑی نہیں ہوئی تو تھوڑا سفر ضائع نہیں ہوئے گا جڑے 4 قدم اٹھاؤ گے میں جڑے سنگی بیانات چھوڑ دیر میں انہوں نے سینکڑوں مرتبہ گل سمجھائی کہ دوستو سفر سلو کر دے رہو لیکن تھوڑی سمت درست ہونی چاہیے تسی نماز بڑی سونی پڑھ دیو تو منہ کعبے دو ڈنگے پاسے کیتا ہے تو بھائیا تسی تھوڑی نماز پڑھی ہے لیکن منہ تواڈے کعبے اللہ جیڑی پڑھی ہے قبول ہو جانی میں یہ سنگین کی مری دسیا کہ ایک ایسا بندہ سی جس نے 99 قتل کیتے سے یہ بخاری و مسلم میں بڑا مشہور واقعہ ہے ہر بندے نے یاد ہے بندیاں سارے نے آؤں ہے ان کی لیکن جزیات تو بعد لوگ آگاہ نہیں 99 قتل کرنا تھوڑا جرم نہیں بڑا جرم 99 بندہ قتل کر کے تو دے دل خیال آیا کہ میں اللہ کو معافی منگا میرا رب میں معاف کر دے خیال جدو آ جائے اس نے اے خیال کیتا تے کسے پادری تو مسئلہ پوچھا میں یار اتنے بندے قتل کیتے نے تو کوئی میرا طریقہ ہو سکتا ہے کہ میری بچت ہو جائے
انہیں کہا نہیں تہاڈی کوئی بچت نہیں ہو سکتی، جس بندے ایک بندہ ماریا ہوئے تو بات ہوتی کوئی نہیں، تساں 99 مار چھڑیا، جا ٹر جا تو تے بڑا بدبخت منحوس ہے۔ وہ بندہ غصے چ آ گیا، انہیں قتل کر دیتا غصے دی وجہ تو۔ پھر وہ دے ذہن وچ خیال آ گیا کہ یار میں غلطی کرتا پیا، میں توبہ کرنا چاہیے۔ پھر اس نے کسی عالم کو پوچھا کہ حضرت میں 100 بندہ قتل کیتا ہے، کوئی میری بچت ہے؟ علامہ صاحب نے فرمایا ہاں، تیرے تے رب دے درمیان رکاوٹ ہی کوئی نہیں، بچت ہی بچت۔ سرکار میں 99 قتل کیتا ہے، انہوں نے آخیا مڑ کی میری سرکار فرماندے ہیں زمین تو لے کے آسمان دے درمیان والی ساری جگہ بندے دے گناہاں نال بھری ہو گئی، اللہ کو معافی منگے اللہ چاہے تو پھر معاف کر دے گا، وہ دی رحمت اس تو بھی بڑی۔ انہوں نے کہا ہاں تیری توبہ ہے، لیکن ایک کام کر کی، فرمایا اخرج من هذه القرية الخبيثة الى قرية الصالحة، اس بیڑے پنڈ چوں نکل جتھے رہنا ہے اور اس چنگے پنڈ وال جا جتھے اللہ دے ولی رہندے۔ سو مڑ پنڈاں وچ بھی فرق تے ہے نا، بیلیو سمجھ آئیے کوئی نہ۔ ایس پنڈ وچ نماز پڑھیے تے ایک نماز دا ثواب ہے، تے جے حضور دے پنڈ پڑھیے تے مڑ 50,000 دا ثواب ہے، تے جتھے اللہ دا گھر ہے مکہ شریف اس پنڈ پڑھیے پھر لاکھ دا ثواب ہے۔ نماز ایک ہی پڑھیے پر پنڈ بدلن نال ثواب بدل گیا، مطلب پنڈاں وچ بھی برکتاں وچ فرق ہے۔ انہاں فرمایا کہ پنڈ چھڑ جتھے رہنا ہے اس پنڈ جا، تیری توبہ قبول ہو جائے۔ چلتے صحیح اللہ والے آوال جدو سرکار چلے نے، او 100 بندے دا قاتل گناہگار توبہ سچی کر کے ٹر پہ آئے کہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاتا میرا۔ میرے مالک یہ میرے تے کرم نوازی فرمائے، میرے تے مہربانی فرمائے تو میرا کم ہو جائے گا۔ تو عزیزہ ندی وقار جدو اللہ راضی ہو جائے بندہ توبہ کر لوے تے معافیاں مل جاندیاں نے۔ میاں صاحب فرماندے نے میں آئینی تے تلکنے رستہ تے کیوں کر کرا سنبھالا، تکے دیون والے بوتے او ہاتھ پکڑن والا۔ وہ بندے وہ اللہ والے چل پہ، جدو وہ چلے نا تو راستے وچ موت آ گئی۔ جدو موت آ گئی تو ہر بندہ مرے تے فرشتے یا دوزخ والے آندے نے تے یا جنت والے آندے نے، ان دی واری دوویں آ گئی۔ اور حدیث پاک کے چاہتا ہے فاختصمت فیہ ملائکۃ الرحمت و ملائکۃ العذاب، وہ آپس میں جھگڑا کرن لگ پے۔ دوزخ والے آکھیا بھی 100 بندہ ماریا اینو اسی لے جانا ہے، جنت والے آکھیا ماریا 100 ہی سو پر ٹریا کی دے۔ یہ بخاری و مسلم میں حدیث ہے۔ بندے آندے نے تسی یہ پیراں گلاں کیوں کھڑیاں ہوئی ہیں؟ میں کہا انجنا کیا کرو حدیث شریف ہے، وسی تے بھائی میاں پڑھ کے اگے کرنے والے بندے ہیں، سانو کی پتہ ہے اسی تے محقق نہیں۔
جدو جھگڑا کرن لگے تو حضور سرکار فرماتے ہیں باس اللہ ملکن، اللہ نے ایک فرشتہ بھیجا کہ جاؤ انہاں دا فیصلہ کرو. وہ آئے تو انہاں فرمایا کہ تسی جھگڑا نہ کرو، جتھوے ٹریا نہ اپنا پنڈ دا جڑا مثلا ٹھٹا مت کر لو. بہت ٹریا ہے، ٹھیک ہے جی، لاہور جانا ہے، ٹھیک ہے بھئی یہ اس پنڈوں نکلے ہیں اس پنڈ جانا ہے، چل ان دی پمائش کر لو. اپنے پنڈ تو لے کے لاہور تائیں پمائش کر لو. جی باڑا سفر کر گیا تو مڑ جنت والے لے جاؤ، تے جی اپنے پنڈ دے اجے نیڑے ہی ہے تو پھر دوزخ والے لے جائے. جدو اے فیصلہ ہو گیا تو فرشتے زمین دی پمائش کر. جدو انہاں پمائش کی تھی تو بندہ اپنے پنڈ دے نیڑے ہون لگ گیا، اپنے پنڈ دے نیڑے ہون لگ پیا تے ولیاں دے پنڈ تو دور ہون لگ پیا. جڑا فیصلہ ہویا سی او دے مطابق دوزخی سی. لیکن میرے اللہ دی قدرت نو ایک گوارا نہ ہویا. اللہ فرمایا بھئی ولیاں والے پنڈ تھوڑا جہا اوراں ہو جا جی، اور جڑا ان دا اپنا پنڈ سی ان اللہ فرمایا تو تھوڑا جہا پراں ہو جا. مڑ جدو پمائش کی تھی ان تو ولیاں دے پنڈ دے نیڑے ہو گیا. یا اللہ نیڑے ہو گیا، فرمایا جنت والے لے جاؤ. سجنا وہ انی گل ہے، بندہ ولیاں دے پنڈ جے اپڑیا نہ مرید ہویا ہے، نہ وظیفہ لیا ہے، نہ انہاں کو بیٹھا ہے، نہ انہاں کو گل سنیے، اجے صرف ٹریا ہے، فقط چلیا ہے اس پاسے. تے رب تعالیٰ اتنا رحم فرمایا ہے کہ یہ بندہ باجی توڑ پڑ جائے تے کسی فقیر دا ساتھی ہو جائے، کسی اللہ والے دا سنگی ہو جائے تو سوچو چنگیاں دی سنگت نال اللہ تعالیٰ ہو دیتے کتنا کرم فرماندہ ہوئے گا. سو عزیزو ایک گل تھے کہہ کہتے ختم کریے. یاد رکھو درویشاں دی دعا بھی تاں لگ دیئے جے ماں باپ دی دعا لگی ہوئے. انہاں دی دعا لگی ہوئے تے پھر درویشاں دی بھی لگ دیئے. جے او نہ لگی ہوئے تے پھر باقی دعاواں پائیا رکھیاں رہ دیئے. تو اگر انہاں دی دعا لینا چاہندے ہو کہ انہاں دی دعا سن حاصل ہوئے، فقیران دی درویشان دی ماں دی دعا لے کے نکلیا کرو، والد دی دعا لے کے نکلیا کرو. فوت ہو جانتے انہوں نے یاد رکھیا کرو، انہوں واسطے بخشش دی دعا کریا کرو. سارے بھائی راضی رہنا. اللہ تواڈے تے تواڈا آنا قبول کرے، تواڈا بہنا قبول فرمائے، اور میرے نہ سنگیاں دے اللہ پاک بزرگاں نو جنت عطا فرمائے.